آگے یاد ہے just الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا اللہ کلا جہان دا ہے مالک ہو دے حکم دی سب تعمیل کر دے او دے سامنے ارزان دن راتی سب حاکم محکوم وکیل کر دے تے جدی چاہے وہ عرضی منظور کر لے تے جدی چاہے وہ رد اپیل کر دے تے او دے سامنے کوئی نہیں بول سکتا جویں چاہے رب جلیل کر دے جدے تو مکی جاندے ہیں جڑا پرانا جدہ روڑے مکہ مکرمہ تو چند کلومیٹر پہلے ایک جگہ دیئے جنہوں آج کل شمیسی کیا جاتا ہے اگر 1300-1400 سال پہلے دی تاریخ دیکھئے تے پتہ چلتا ہے کہ اے او جگہ ہے جنہوں حدیبیہ کیا جاتا ہے یعنی شمیسی ایدہ ہردہ نام ہے پہلے دا نام ایدہ حدیبیہ ہے حدیبیہ او مقام اور او جگہ ہے جتھے ایک صلح نامہ لکھیا گیا جنہوں صلح حدیبیہ دا نام دیتا جاتا ہے جدوں ہی معاہدہ لکھیا جا رہا سی نا تے معاہدہ ایدہ مین ٹائٹل ایسی ہیڈ لائن ایسی کہ اے معاہدہ رؤسائے مکہ اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مابین مکے دے کافراں کیا کہ اسی اس معاہدے نو نہیں مانتے جدوں تک تسی اے لفظ ختم نہیں کرو گے جڑا تسی لفظ محمد الرسول اللہ لکھے ہے اے لفظ ختم کرو اور اے دی جگہ تے لکھو محمد ابن عبداللہ پھر اسی معاہدہ کر
کیونکہ اگر محمد رسول اللہ لکھ لیا اور تانوں محمد رسول اللہ مان لیا تے پھر لڑائی کا دی، پھر جنگ کا دی، تے جنگ نہیں تے صلح کا دی۔ ہم نہیں آپ کو اللہ کا رسول مانتے، اگر ہم رسول مان لیں تے پھر اسی تواڈے سامنے تلوار چکنا تے دور دی گل ہے، اسی تے حق بھی نہیں چک سکتے۔ جدو اسی اے تانوں مان لیا کہ محمد رسول اللہ، پڑھو ہاں بھلا کی بھلا محمد جملہ سنیا نہیں، محمد رسول اللہ سنیا کہ پڑھیا سنیا بھی ہے تے پڑھیا بھی ہے، لا الہ الا اللہ محمد الرسول۔ یارو ایک کلمہ پڑھے آپاں ساریاں نے، لیکن بہت سارے لوگاں نے نہیں سمجھیا، پر مکے دے کافر سمجھتے سن بھی اس کلمے دا تقاضا کی۔ وہ کیوں نہیں سن لکھوا دے، وہ کیوں نہیں سن پڑھ دے؟ کیونکہ وہ جانتے تھے کہ محمد الرسول اللہ کا تقاضا یہ ہے کہ جو شخص یہ کلمہ پڑھ لیتا ہے اس کے تمام تر اختیارات ختم ہو جاتے ہیں۔ جڑا زبان جو کہہ دے وے محمد رسول اللہ، وہ دے ذاتی اختیارات ختم، صرف وہ دے اختیار چلے گا تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا لکھیا کتے، یہ لکھیا قرآن میں کیڑی سورت اندر؟ سورت الاحزاب اندر۔ ذرا غور کرنا، توجہ کرنا، اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے، میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ اِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ فرمایا سنو کائنات دے لوگ دنیا والے ہو، کسی مومن مرد واسطے جائز نہیں، کسی مومنہ عورت واسطے جائز نہیں کہ جدو اللہ تے اللہ دا رسول کوئی حکم ارشاد فرما دے، جدو کوئی آرڈر جاری کر دے، جدو پیغمبر دا حکم آ جائے، جدو کملی والے دی حدیث آ جائے، اَن یکون لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ، کہ پھر کوئی اپنے اختیارات استعمال کردہ پھرے، اپنی رائے پیش کردہ پھرے، اپنا قیاس پیش کردہ پھرے، اپنی عقل دے گھوڑے دوڑاندہ پھرے۔ اور اگر کوئی بندہ میرے پیغمبر دی حدیث دیا جان تو بعد اپنی رائے پیش کرے گا، اپنا قیاس پیش کرے گا، قرآن کہتا فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا، یہ بندہ گمراہ ہو جائے گا۔ ہنجدہ گمراہ دی گمراہی تے دلیل دی لوڑ کوئی نے مبینہ، آباد گمراہی اندر دوسرا مقام اللہ دے قرآن دا سورۃ النساء آیت نمبر 115 فرمایا وَمَن یُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ فرمایا کائنات دے لوگوں
جڑا بندہ نبی پاک دی مخالفت کرے گا مومنہ دے رستے نو چھڑ کے کوئی اور رستہ اختیار کرے گا ہدایت دے بعد ہو جان تو بعد اللہ فرماتے نے نولیگی ما تولا اسیے دیاں ٹوراں ٹلیاں چھڑ دینے نولیگی ما تولا جدر منہ کردہ اسی جان دینے نولیگی ما تولا جو کہندہ کرم دینے نولیگی ما تولا دینے کچھ کردہ راتی کچھ کردہ نولیگی ما تولا ہر سال کت بدت اندر اضافہ کردہ چلا جامدہ نولیگی ما تولا دینے مسئلہ بیان کردہ راتی اسے مسئلے دیوے چاپ ہی پھاس جامدہ نولیگی ما تولا پھر اسی نوندہ ہی چھڑ دینے اللہ فرماتے نے پھر ایدہ ٹکانا کی ہوندہ ہے فرمائدہ ٹکانا پھر جہنم ہوئے گا اللہ اپنے قربان داما تیسرا مقام اللہ اپنے قرآن دا خالق کائنات نے فرمایا ہے یہ سورہ نور آیت نمبر 63 فرمایا فَلْيَعْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ فرمایا کائنات دے لوگوں انہاں لوگاں نو اللہ پاک تو ڈر جانا چاہیے ہے جڑے لوگ نبی پاک دے امر دی مخالفت کر دینے حدیث مصطفیٰ دی مخالفت کر دینے ان تصیبکم فتنہ کسے فتنے وچ مبتلا نہ ہو جان حضرت امام احمد ابن حنبل رحمہ اللہ اس آیت کی تفسیر میں فرماتے ہیں اس بندے سے پڑھ کر اور کیا بندہ فتنے میں پڑے گا جو رسول اللہ کی حدیث چھوڑ بیٹھے اس سے بڑا فتنہ اور کیا ہے انسان کے دامن سے انسان کے ہاتھ سے دامان مصطفیٰ چھوٹ جائے اس سے بڑھ کر اور بندہ فتنے میں کیا مبتلا ہوگا اللہ میں قربان جاما چوتھا مقام اللہ دے قرآن دا اے سورہ النساء آیت نمبر 65 اللہ پاک فرماتے نے فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا فرمایا کائنات دے لوگوں اللہ پاک نے قسم چکی ہے اللہ پاک قسم نامی چکن دیجی خان والیا اللہ پاک دی گل دی پھر بھی بڑی ویلیو ہے لیکن اس دے باوجود اللہ پاک نے قسم چکے آکھیا قسمہ بھی قرآن اندر اللہ نے کئی کھا دیا کہتی آکھیا والفجر مجھے فجر کے وقت کی قسم کہتی آکھیا والعصر مجھے عصر کے وقت کی قسم لیکن ایتھی اللہ نے قسم بھی بڑے انوکھے امداد دی اٹھائی اللہ فرماتے نے فَلَا وَرَبِّكَ سونیا مینوں تیرا رب ہون دی قسم ہے ساری آپ دا مفہوم بندہ ہے اے میرے محبوب پیغمبر مینوں تیرا رب ہون دی قسم ہے جڑا بندہ تیری گل نہیں مندا میں رب دا ایمان نہیں مندا جڑا بندہ تیرا حکم نہیں مندا مینوں مومن نہیں مندا جڑا بندہ تیری حدیث نہیں مندا میں ہوتا ایمان نہیں مندا حضرات دی وقار میرے پیغمبر دی حدیث دا مقام ہے حدیث مصطفیٰ دا رتبہ ہے حدیث مصطفیٰ دی عظمت ہے بخاری دے پہلے صفحے تو اللہ کی آخری صفحے تک میرے پیغمبر دی ہر حدیث دا مقام ہے مسلم دے پہلے صفحے تو اللہ کی آخری صفحے تک میرے نبی دی حدیث دا مقام ہے اللہ دے پیغمبر دی ہر حدیث دا رتبہ ہے جڑے بندے نو میرے پیغمبر دی حدیث منظور نہیں اللہ پاک اس بندے دا ایمان منظور نہیں ہے اللہ اس کا ایمان نہ مانے جو میرے پیغمبر کی بات نہ مانے اللہ میں قربان جاواں اسی بات فقیر نے پورے پاکستان اندر صدا لگائیے آج ڈی جی خان اندر بھی لگانی ہے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے
سبحان اللہ اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم یحکمو کفیما شجر بینہم اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے نالے نبیاں دا خاتم بنا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے پڑھ رب دا قرآن تازہ ہو جائے ایمان من مدنی نو جج جے تو ہے مسلمان من مدنی نو جج جے تو ہے مسلمان ایویں ہورانو سر تے چڑھا چھوڑی آئے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا قدر آپ تیزی وقار آج کچھ لوگ اٹھے ہیں اور وہ کہہ رہے ہیں حدیث تو پرانی ہے حدیث پر اعتماد نہیں کیا جا سکتا صرف قرآن پر اعتماد کرو قرآن ہی قرآن ہے حدیث کی کوئی اہمیت نہیں ہے آؤ میں تمہیں بتاؤں مرکز توحید میں بتاؤں حضرت قاری عبدالرحیم کلیم صاحب کے اس گلشن میں تمہیں بتاؤں ایک اہل حدیث کا خادم تمہیں بتائے کہ حدیث کی اہمیت کیا ہے سن اللہ اللہ توجہ کرنا قدر آپ تیزی وقار حدیث دی اہمیت دے جڑا دین اسلام ہے ایک قرآن تو شروع نہیں ہوتا دین اسلام شروعی حدیث تو ہوتا ہے تو کہو گے کہ میں شروع ہوتا ہے اللہ اللہ صحیح البخاری کھولیے کتاب عباد الوحی کھولیے حدیث کھولیے سند پڑھیے سند تو پڑھ دیا حدیث تے پہنچیے حدیث کی آئے گی نبی پاک علیہ السلام غار حرا تے تشریف لے کے جا کر دے ہوا تعبد میرے پیغمبر اللہ کی عبادت کیا کرتے ماں خدیجہ میرے پیغمبر واسطے دادیرہ تیار کریا کر دیا ایک دن نبی پاک غار حرا وچ موجود نے کہ میرے پیغمبر دے کول فرشتہ آ گیا ہے فرشتے نے آ کے آقا اقرا پڑھیے آپ نے فرمایا ماں نبی کاریگن انہیں پھر آکیا پڑھیے آپ نے فرمایا ماں نبی کاریگن انہیں پھر آکیا اقرا بسم ربک الذی قرآن ہونا پہ ہے اقرا بسم ربک الذی خلق قرآن اتھی آیا ہے اس تو پیچھے جنہ کو جے ساری حدیث ہے لہذا پتہ لگا دین اسلام دا آغاز قرآن تو نہیں ہوتا دین اسلام دا آغاز حدیث مصطفیٰ تو ہوتا ہے تھوڑا جا ہو رکھے چلیے حضرات تیزی وقار دین دا آغاز دن دا آغاز بھی حدیث پاک تو ہوتا ہے جدو دن چڑھ جائے فجر دی ادان ہوتی ہے ادان فجر کتے لکھیے ساری ادان تے حدیث پاک وچ لکھیے لہذا بننا پے گا دن دا آغاز بھی حدیث مصطفیٰ تو ہوتا ہے تھوڑا جا ہو رکھے چلیے نماز دا آغاز بھی قرآن تو نہیں ہوتا بلکہ نماز دا آغاز بھی حدیث مصطفیٰ تو ہوتا ہے نماز کتوں شروع کرنے نماز تو شروع دی اللہ اکبر یہ جملہ کتوں ملے گا میرے پیغمبر دی حدیث تو ملے گا اگے ساری نماز کتوں ملے گی نبی پاک دی حدیث وچوں ملے گی لہذا پتہ لگا نماز دا آغاز بھی حدیث مصطفیٰ تو ہوندا ہے ہن پھر پیچھے چلیے دین اسلام دا کلا آغاز حدیث تو نہیں ہوندا دین اسلام دا اختتام بھی حدیث تے ہوندا ہے کتے جا کے اختتام ہوندا ہے کھولیے حدیث پاک کتاب التفسیر کڈیے بخاری شریف وچوں نبی پاک علیہ السلام میدان عرفات وچ موجود نے میرے پیغمبر جت الوداع دے مقام تے موجود نے اوتھے میرے پیغمبر دی ایت اتری ہے کیڑی الیوم اکملت لکم دینکم اس آیت تک پہنچن لئی پہلے حدیث پڑھنی پے گی سند پڑھنی پے گی کتاب کھولنی پے گی لہذا پتہ لگا دین دا آغاز دی حدیث تو دین دا اختتام دی حدیث تو نماز دا آغاز بھی حدیث تو ہوتا ہے نماز دا اختتام بھی حدیث تو ہوتا ہے نماز کتھے مقدی ہے السلام علیکم ورحمت اللہ یہ کتھے لکھی ہے یہ میرے پیغمبر دی حدیث پاک وچ لکھی ہے دن دا آغاز بھی حدیث تو ہوتا ہے دن دا اختتام بھی جا کے حدیث تو ہوتا ہے دن کتھے مقدہ ہے جدو سورج غروب ہوتا ہے جدو سورج غروب ہوتا ہے تے کیڑی ادان ہوتی ہے مغرب دی ادان کتھے لکھی ہے ادان ساری میرے پیغمبر دی حدیث وچ لکھی ہے لہذا
مننا پے گا دن دا آغاز بھی حدیث تو دن دا اختتام بھی حدیث دے ہوندا ہے حضرات دی وقار صرف ایتھے بس نہیں نماز دا حکم قرآن پاک اندر ہے نماز دا طریقہ حدیث پاک اندر ہے حج دا حکم قرآن پاک اندر ہے حج دا طریقہ حدیث مصطفیٰ اندر ہے نکاح دا حکم قرآن پاک اندر ہے نکاح دا طریقہ حدیث مصطفیٰ اندر ہے درود پڑھن دا حکم قرآن پاک اندر ہے درود دا طریقہ حدیث مصطفیٰ اندر ہے لوگو زکاة دا حکم قرآن پاک اندر ہے زکاة دا طریقہ حدیث مصطفیٰ اندر ہے ایتھے ہی بس نہیں حضرات دی وقار اگر قرآن پاک نو کلا پڑھیا جائے حدیث نو چھوڑ دیتا جائے بہت ساری چیزاں دی وضاحت نہیں ہو سکے گی حضرات دی وقار میرے پیغمبر نے غزوہ بدر لڑیا ہے قرآن کہندا لقد نصرکم اللہ ببدر اشارہ قرآن چ ملے گا بدر دا سارا واقعہ حدیث چ ملے گا قرآن کہندا لقد نصرکم اللہ فی مواطن کثیرۃ ویوم حنین حنین وچ اسی تہاڈی مدد کیتی حنین دا اشارہ قرآن چ ملے گا حنین دا سارا واقعہ حدیث پاک وچ ملے گا غزوہ احزاب دا اشارہ قرآن چ ملے گا غزوہ احزاب دا سارا واقعہ حدیث پاک چ ملے گا صلح حدیبیہ دا اشارہ قرآن پاک چ ملے گا صلح حدیبیہ دا سارا واقعہ حدیث مصطفیٰ چ ملے گا فتح مکہ دا اشارہ قرآن پاک چ ملے گا فتح مکہ دا سارا واقعہ حدیث مصطفیٰ چ ملے گا تبوک دا اشارہ قرآن چ ملے گا تبوک دا سارا واقعہ حدیث مصطفیٰ چ ملے گا خیبر دا اشارہ قرآن چ ملے گا خیبر دا سارا واقعہ حدیث مصطفیٰ وچ ملے گا حضرات دی وقار اگر حدیث کو چھوڑ دیا جائے گا تو کیسے پتہ چلے گا وعن الثلاثۃ الذین خلفوا یہ تین لوگ کون تھے اگر حدیث کو چھوڑ دیا جائے گا والذین جاؤوا بالافک عصبۃ منکم واقعہ افک کیسے ثابت ہوگا اگر حدیث مصطفیٰ کو چھوڑ دیا جائے گا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت اہل بیت کی عظمت و تطہیر اور ساری عظمت اور اسماء کہاں سے بیان کی جائیں گے حضرات دی وقار اگر حدیث مصطفیٰ کو چھوڑ دیا جائے گا والنذر عبس وتولى ان جاءه الاعمى تفصیل کہاں سے پڑھی جائے گی اگر حدیث مصطفیٰ کو چھوڑ دیا جائے گا لما تحرم ما احل اللہ ایک کہاں سے ملے گا حضرات دی وقار مننا پے گا قرآن کلا کافی نہیں حدیث کلی کافی نہیں قرآن اور میرے پیغمبر دا فرمان دونوں ملایا جائے گا پھر دین بنے گا پھر شریعت بنے گی پھر اسلام بنے گا قرآن بھی دین ہے نبی پاک دا فرمان بھی دین ہے قرآن بھی وحی ہے میرے نبی دا فرمان بھی وحی ہے قرآن بھی منزل من اللہ میرے نبی دا فرمان بھی منزل من اللہ قرآن بھی لا ریب حدیث بھی لا ریب قرآن بھی بیعب حدیث بھی بیعب قرآن بھی لا شک ہے میرے نبی دی حدیث بھی پر حق ہے اللہ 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 میرے حصے دی چاہ انہوں نے پیار ہے میرے حصے دی چاہ انہوں نے دے دو ادھی میں پی لینا تھی تسی پی لو پہلے تسی پی لو میں تاڑا جھوٹا پی رہا ہے ایک نا کہ اللہ پاک انہوں صحت عطا فرمائے اللہ ایک اللہ توجہ کرنا توجہ بھائی اللہ تو انعام خدا بند کیتے تے اوپر اہل ایمانا ایک قرآن ہدایت والا ایک قرآن ہدایت اے قرآن ادھر میرا اے قرآن ہدایت والا تے دوجا سر پر دوماں جہانا اللہ اللہ توجہ کرنا درا حدیثاں سونے دیاں پڑھ پڑھ سناواں
سارے کو سبحان اللہ. جو حدیث سے پیار کرتا ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ. سبحان اللہ. اللہ اللہ اللہ. حدیثاں سنے دیاں پڑھ پڑھ سناواں. حدیثاں سنے دیاں پڑھ پڑھ سناواں. حدیثاں سنے دیاں پڑھ پڑھ سناواں. پڑھدا ہی پڑھدا میں دنیا تو جاواں. پڑھدا ہی پڑھدا میں دنیا نعتاں نبی دیاں پڑھ پڑھ سناواں. نعتاں نبی دیاں. اچھا دوبارہ اللہ اللہ کہتے ہیں جملہ دوبارہ پڑھیا دے. حدیثاں حدیثاں. میرے کو ٹائم میں کہنا پیچھو نماں بیٹھے رہے. ٹائم تھوڑا کاٹے دے میں کہنا ذرا خیال تھوڑا ٹائم کوئی نہیں ہے سائیں کا رات ریتی بیٹھے ہیں. بندہ جی روڑا مو گیا ہے. ٹائم واد ہوئے. اللہ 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 اللہ. حدیثاں سنے دیاں پڑھ پڑھ سناواں. حدیثاں سنے دیاں پڑھ پڑھ سناواں. پڑھدا ہی پڑھدا میں دنیا تو جاواں. پڑھدا ہی پڑھدا میں دنیا تو جاواں. اللہ اللہ میرے محترم قاری عبدالرحیم کلیم صاحب میں تو انہوں مخاطب کرنا چاہاں گا. اے جڑا اگلا جملہ میں پڑھنا ہے یہ جملہ میں شعر لکھے نے تقریباً 15-20 دن ہو گئے نے. میں عام جلسے وچ نہیں پڑھدا. صرف ہوتے پڑھنا جتے تقریب بخاری ہوئے جتے حدیث دے طلباء بیٹھے ہون علماء بیٹھے ہون کیونکہ سمجھ انہوں نے لگنی ہے کہ میں کی کہہ رہے ہیں. حضرات سنیا جے محبت دے نال. حدیثاں سنے دیاں پڑھ پڑھ سناواں. تے پڑھدا ہی پڑھدا میں دنیا تو جاواں. اے گل سن والیے. اللہ اللہ لوکی گلے وچ پٹے پا کے پھر دے. لوکی گلے وچ پٹے پا کے پھر دے. لوکی گلے وچ پٹے پا کے پھر دے. میں سنت دی مالا گلے وچ سجاواں. میں سنت دی مالا میں سنت دی مالا گلے وچ سجاواں. میں سنت دی مالا گلے وچ سجاواں. نعتاں نبی دیاں پڑھ پڑھ سناواں. پڑھدا ہی پڑھدا میں دنیا تو جاواں. اللہ اللہ میں قربان جاواں میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نادلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما كان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. اللہ اللہ توجہ کرنا. عام پرا بیٹھے ہو نا ایک گل میں یار تواڈے نال بھی کرنی ہے. تواڈا مسئلہ پوچھن دا ایک انداز بڑا عجیب ہوندا ہے. اس انداز نال بھی اسی بات دفعہ دی اہمیت نو کم کرم دی طرف جانے ہاں. اسی مسئلہ پتہ کیویں پوچھن علماء کولو اسی پوچھنے مولانا اس مسئلے کے متعلق آپ کیا فرماتے ہیں. جدوں یہ کہن اسی بھی چوڑے ہو جانے بھی اسی بھی کچھ ہے. ایسے نہیں پوچھنا چاہیے مسئلہ. مسئلہ ایسے نہیں پوچھنا چاہیے. ایسے پوچھنا چاہیے مولانا اس مسئلے کے متعلق رسول اللہ کیا فرماتے ہیں. اللہ کا قرآن کیا فرماتا ہے. جو مسئلہ پوچھیا کرو کیونکہ دینوں نے جڑا میری زبان وچوں نکلے دینوں نے جڑا حضرت قاری عبدالرحیم کلیم صاحب حافظہ اللہ تعالیٰ دی زبان وچوں نکلے دینوں نے جڑا میرے پرا احسان رحیم دی زبان وچوں نکلے دینوں نے جڑا میرے بھائی عاصمت علی صاحب ماشاءاللہ میں صدقے جاواں مولانا سہیل شاکر صاحب دی زبان وچوں نکلے میرے بھائی ابھی برمام دی زبان وچوں نکلے. دین کیڑا ہے دین خالص کیڑا ہے. جویں خالص شہد ہوئے جڑا شہد درخت تے لگے بالٹی دے پے چھتے دی گارنٹی نہیں. جویں خالص شہد ہوئے جڑا درخت نہ لگے ہوئے چھتے دے وچوں نکلدا ہے. جویں خالص زمزم ہوئے جڑا چاہے زمزم دے وچوں نکلدا ہے. جویں خالص کھیر ہوئے جڑا بھینس دے تھڑاں وچوں نکلدا ہے. اسی طریقے نال خالص دین ہوئے جڑا محمد رسول اللہ دی زبان وچوں نکلدا ہے. اللہ اللہ میں قربان
जावां ओ यारो मैनू उन्हां भरावां दी समझ भी नहीं आती जिहड़े दीन नू समझण वास्ते हजरत इमाम अबू हनीफा रहमहुल्लाह दे दरवाजे ते जांदे ने। हजरत इमाम अबू हनीफा रहमहुल्लाह 150 हिजरी विच वफात पाई है। मैनू उन्हां भरावां दी भी समझ नहीं आती जिहड़े दीन समझण वास्ते हजरत इमाम मालिक रहमतुल्लाह अलैह दे दरवाजे ते जांदे ने। हजरत इमाम मालिक रहमतुल्लाह अलैह दी वफात हजरत दी वकार 179 हिजरी विच होई है। मैनू उन्हां भरावां दी भी समझ नहीं आती जिहड़े दीन समझण वास्ते हजरत इमाम शाफी रहमतुल्लाह अलैह दे दरवाजे ते जांदे ने। हजरत इमाम शाफी रहमतुल्लाह अलैह दी वफात हजरत दी वकार 204 हिजरी विच होई है। मैनू उन्हां भरावां दी भी समझ नहीं आती जिहड़े दीन समझण वास्ते हजरत इमाम अहमद इब्न हंबल रहमतुल्लाह अलैह दे दरवाजे ते जांदे ने। हजरत इमाम अहमद इब्न हंबल रहमतुल्लाह अलैह दी वफात 241 हिजरी विच होई है। अज तो चल के ते 241 हिजरी तक जाओ ना 1200 साल या कुछ ज्यादा बन जाणगे ते नबी पाक दी वफात 11 हिजरी विच होई है। हजरत दी वकार 241 हिजरी तो 11 हिजरी तक चले जाओ कितने साल बन गए 200 तो कुछ साल ज्यादा बन जाणगे। ओ यारो मैं तुहानू मुहब्बत नाल पुछना चाहना वा हाथ बन के पुछना चाहना वा जदों दीन समझण वास्ते तुसीं इमाम शाफी दे दरवाजे ते चले गए इमाम मालिक दे दरवाजे ते चले गए और जदों दीन सीखण वास्ते 1200 साल दा पैंडा करके इमाम दे दरवाजे ते पहुंच गए हो रहते विच 200 साल दा पैंडा रह गया है। ये भी 200 साल दा फासला तय करना दीन कमली वाले कोलों समझना दीन मुहम्मद रसूलुल्लाह कोलों समझना दीन आमिना ते दुर्रे यतीम कोलों समझना। हनफी भराओ किथे जाना जे आके जन्नत अंदर शाफी भराओ तुसी किथे जाना है जन्नत अंदर मालिकी भराओ तुसी किथे जाना है आखे जन्नत दे अंदर शाफी भराओ तुसी किथे जाना है आखे जन्नत दे अंदर ए जनाब असीं भी जन्नत अंदर जाना है। एदा मतलब ते तुहाडी ते साडी मंजिल एक ही है तुसी भी जन्नत अंदर जाना चाहते हो असीं भी जन्नत अंदर जाना चाहते हां लेकिन जन्नत विच जाण लई ओदे मगर लगो ना जिन्ने जन्नत तक दा राह वेखिया है जिन्ने जन्नत वेखी है। हजरत इमाम अबू हनीफा दावा नहीं कर सकते कि मैंने जन्नत देखी हुई है। हजरत इमाम शाफी दावा नहीं कर सकते कि मैंने जन्नत देखी है। हजरत इमाम अहमद इब्न हंबल दावा नहीं कर सकते कि मैंने जन्नत देखी है। हजरत इमाम मालिक दावा नहीं कर सकते कि मैंने जन्नत देखी है और दुनिया का कोई पीर नहीं दावा कर सकता कि मैं जन्नत देखी है। हाँ असी जेदे मगर लगे फिरने ते दे नाम दे झंडे गड़दे फिरने उस नबी ने आखी है उस सामिना ते दुर्रे यतीम ने आखी है की आखी है कुल इन्नानी हदानी रब्बी कुल इन्नानी हदानी रब्बी इला सिरातिन मुस्तकीम। उस नबी ने आखी है यासीन वल कुरानिल हकीम इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिन मुस्तकीम। उस नबी ने बारे कुरान ने आखे व अन्ना हादा सिराती मुस्तकीमन फत्तबिऊहु वला तत्तबिउ सुबुल फतफरका बिकुम। आमिना ते दुर्रे यतीम दी वाहद जात जिन्हें दुनिया के अंदर दावा कीता है आओ लोगों मेरे मगर लग जाओ मैं जन्नत दा सारा राह वेखिया होया है। जन्नत दा राह मेरे नबी ने वेखिया है आओ मेरे नबी दे मगर लग जाओ। जन्नत दा राह मीना दे दुर्रे यतीम ने वेखिया है। जन्नत दा रास्ता अब्दुल्ला दे लखते जिगर ने वेखिया है। जन्नत दा रास्ता मां आमिना दे नूरे नजर ने देखिया है। अब्दुल्ला दे लखते जिगर ने देखिया है। मां खदीजा दे सिर दे ताज ने वेखिया है। मां फातिमा दे बाबा ने देखिया है। हसनैन करीम दे नाना ने वेखिया है। अबू बकर दे आका ने वेखिया है। उमर फारूक दे प्यारे ने वेखिया है। उस्मान गनी दे ने वेखिया है। जन्नत तक दा राह अली अल मुर्तदा दे वीर ने वेखिया है। इन्ना सारे वहाबियां दे पीर ने वेखिया है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा हजरत दी वकार गौर करते जाना दरा ताई मैं मुहब्बत नाल किया करना। मेरे पीर दी शान निराली ये मेरे पीर दी शान निराली सारे पढ़ो मेरे पीर दी शान निराली मेरे पीर दी शान निरा सरदारे ओ सारे नबियां दा
او تے موٹے تے کملی کالی یہ میرے پیر دی شان نرالی یہ میرے پیر دی شان نرالی احمد نو چاٹے پاسے جاویں اور کو پیر بنانا چاہویں نئیوں قبول اللہ نے کرنا پاویں بنا لے تو چالی یہ میرے پیر دی شان نرالی یہ میرے پیر دی شان نرالی یہ اللہ اللہ توجہ کرنا حدیث مصطفیٰ کا قدر پوچھنا ہے حدیث مصطفیٰ کی عزت و توقیر و تقدیس و تکریم پوچھنی ہے تو آؤ ماں خدیجہ سے پوچھو یہ صحیح البخاری میں لکھا ہے اللہ اللہ میں قربان جاواں میرے نبی دا بیٹا دنیا تو چلا گیا نام ابراہیم ہے ابراہیم دنیا تو چلے گئے چھوٹی عمر کے اندر دودھ پین کی عمر کے اندر دنیا تو چلے گئے ماں خدیجہ بھی پریشان نے تے میرے پیغمبر بھی غمزدہ نے نبی پاک گھر تشریف لے کر کے آئے سنو پردے چ بیٹھن والیوں میریو ماؤ بہنو حدیث دا احترام سکھو رب دے قرآن دی قدر سکھو اپنے عقیدے دی اہمیت نو سمجھو میری بہناں ذرا توجہ کر لے نبی پاک علیہ السلام گھر تشریف لے کر کے آئے تے دیکھیا ماں خدیجہ پریشان بیٹھی ہوئیاں میری آقا فرماندے نے خدیجہ اپنا جڑا بیٹا اللہ نے اپنے کول بلا لے آئے نا اللہ پاک نے اس بیٹی واسطے جنت دے اندر ایک دودھ پلان والی دا انتظام کر دیتا ہے میرا تیرا بیٹا دودھ دی مدت جنت وچ پوری کرے گا تے نہیں میری بیوی خدیجہ اگر تو چاہے تے میں رب کولوں دعا کراں گا اللہ پاک تینوں دنیا تے بیٹھی آئی جنت وچ تیرا بیٹا وکھا دے گا تو اپنا بیٹا اپنی آنکھاں نال ویکھ لواں گے حضرات دی وقار میں تواڈے کولوں پوچھنا وا میں اپنی کسے ماں بہن کولوں سوال کرنا وا جیدا بیٹا جو دنیا تو چلا گیا ہووے اونوں آفر مل جائے دنیا تے بیٹھیاں بیٹھا تیرا بیٹا تینوں جنت وچ وکھا دینے آ او تے بھج کے قبول کرے گی نہ اس آفر نو لیکن میں قربان جاواں ماں خدیجہ تو حدیث دی اہمیت ماں خدیجہ نے دسی ہے پیغمبر دی زبان تے اعتماد ماں خدیجہ نے دسی ہے میرے آقا فرماندے نے خدیجہ میں دعا کرنا وا اللہ جنت وچ تیرا بیٹا تینوں وکھا دیندا ہے تے ماں جی نے کی آکھیا ہے نہ سونیا دعا نہ کریا جے او نہ شاید ویکھ کے یقین نہ آوے جنہ مینوں تواڈی زبان تے یقین آ گیا ہے تسی کہہ دتا ہے میں من لیا ہے تسی کہہ دتا ہے میں یقین کر لیا ہے تسی کہہ دتا ہے میں قبول کر لیا ہے یہ ہے حدیث پر اعتماد اسے کہتے ہیں حدیث پر اعتماد اسے کہتے ہیں حدیث کی اہمیت اسے کہتے ہیں حدیث کی تکریم اسے کہتے ہیں حدیث کی تقدیر میرے پیغمبر دی بی بی نے دسیا ہے میری تواڈی ماں نے دسیا ہے کہ جدوں کملی والے دی حدیث آ جاوے پھر اگر مگر چونکہ چنانچہ ادھر کی یہ ہے وہ ہے فلاں ہے نا پھر کچھ نہیں کریدا پھر کملی والے دی حدیث دے سامنے سر تسلیم خم کر دیدا ہے میرے پیغمبر دا فرمان آ جائے پھر چپ کر کے من لیدا ہے میرے پیغمبر دی حدیث آ جائے اونوں چپ کر کے تسلیم کر لیدا ہے مینوں انہاں لوکاں دی سمجھ نہیں آندی حدیث مندا ہے لیکن اپنے مفتی تو پوچھ کے مندا ہے حدیث میں مناں گا اپنے پیر تو پوچھ کے مناں گا حدیث مناں گا سائنسداناں کولوں پوچھ کے مناں گا حدیث مناں گا عقل تے پرکھ کے مناں گا حدیث نو مناں گا فلانے کولوں پوچھ کے مناں گا برکت تو ہی اندر آن والا وہ کاڑے تو جناب تے مہمان ہاتھ بن کے پوچھنا چاہندا ہے اگر حدیث نو منیا پیر صاحب کولوں پوچھ کے منیا پھر تے پیر صاحب نو منیا اگر حدیث نو منیا امام صاحب نو پوچھ کے منیا پھر تے امام صاحب نو منیا حدیث نو منیا مفتی کولوں پوچھ کے منیا پھر تے مفتی صاحب نو منیا حدیث نو منیا ڈاکٹراں کولوں پوچھ کے منیا پھر تے ڈاکٹراں نو منیا حدیث نو منیا عقل تے گھوڑے دوڑا کے منیا پھر تے عقل نو منیا اے نہیں طریقہ حدیث نو منن دا حدیث نو منن دا طریقہ ہے وے جدوں کملی والے دی حدیث تیرے سامنے آوے سند صحیح ہوے حدیث متصل ہوے حدیث مرفوع ہوے میرے پیغمبر تک سند دی مکمل پہنچتی ہوے پھر ساریاں گلاں ختم نے پھر فوراً میرے پیغمبر دی گل من ایدا کوئی معنی نہ لبے کہ میں پیراں دی عزت نہیں کردا میں شیخاں دی عزت نہیں کردا میں بڑیاں دی عزت نہیں کردا میں ساریاں دی عزت کرنا ہاں لیکن میرا منہج کیا ہے میرا عقیدہ کیا ہے میرا مسلک کیا ہے نوٹ کیجئے پیر سارے تھلے نے رہبر سارے تھلے نے مرشد سارے تھلے نے لیڈر سارے تھلے نے گدی نشین سارے تھلے نے ستیہ زمینہ تھلے نے ستیہ
اسمام تھلے نے ستے زمینہ دیا مخلوقاں تھلے نے ستے اسمانہ دیا مخلوقاں تھلے نے رب تو بات اگر سب تو کوئی اچھا کھڑا ہے تے کالی کملی والا کھڑا ہے میرے پیغمبر تو بعد کے کوئی نہیں اے جے میرے پیغمبر دی اہمیت ہے ایک گل اور سنو میں گل مقامہ حدیث دی اہمیت پوچھنی ہے سیدنا حضرت ابوبکر صدیق کو پوچھ لے حدیث دی اہمیت پوچھنی ہے سیدنا حضرت عمر فاروق کو پوچھ لے کہ آکھیا جناب عمر رضی اللہ تعالیٰ نے جدے کر کے حجر اسود دے سامنے آئے نا تے حجر اسود نو دیکھ کے کہندے نے انکا حجرن میں جاننا وا تو پتھر لا تضر ولا تنفع نہ تو نفع دے سکنا ہے نہ تو نقصان دے سکنا ہے نہ تو گھاٹے دا مالک ہے نہ تو وعدے دا مالک ہے نہ تو نفع دا مالک ہے نہ تو نقصان دا مالک ہے سیدنا حضرت عمر نے کیڑا عقیدہ دسیا ہے وہی جڑا جو وہابی عقیدہ بیان کردے نے اہل حدیث بھی عقیدہ بیان کردے نے یہ درخت کچھ نہیں کر سکتے یہ ٹالیاں کچھ نہیں کر سکتیاں یہ بیریاں کچھ نہیں کر سکتیاں یہ کالے دھاگے کسے کم دے نہیں لال دھاگے کچھ نہیں کر سکتے یہ دم کیتے چھلے کچھ نہیں کر سکتے یہ مجاور کچھ نہیں کر سکتے یہ قبراں تے بیٹھن والے کچھ نہیں کر سکتے یہ مداری کچھ نہیں کر سکتے یہ سارے شعبہ باز کچھ نہیں کر سکتے یہ تینوں کچھ دے نہیں سکتے یہ تیرا کچھ بھلا نہیں کر سکتے یہ تڑیاں تے بڑیاں تے پڑیاں تے اڑیاں یہ کچھ نہیں کر سکدیاں یہ حجراں تے شجراں تے ساریاں چیزاں یہ کچھ نہیں کر سکدیاں سب کچھ کرن والی ذات میرے اللہ دی ذات ہے منگیا کر رب کوڑو سوال کریا کر رب کوڑو مرکز توحید اندر آئیے تے توحید دی صدا نہ لگائیے تے گل ادھوری رہ جاندی ہے رب کوڑ منگیا کرنا جس مالک دی عظمت ہے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم أعوذ بالله من الشيطان الرجيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجكم ذكرانا وإناثا ويجعل من يشاء حکیما انہو علیم قدیر حضرات دی وقار قرآن دسدا ہے پوری کائنات دا خالق مالک اللہ حجرت شجر کچھ نہیں کر سکتے سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ نے کیا کیا ہے انکا حجرن نینو پتہ ہے تو پتھر ہے تو کچھ نہیں لے سکتا میں دیکھتے کتے نبی پاک نے تینو چمیا نہ ہوندا میں تینو کدی نہ چمدا میں تینو تاں چمنا ماں کیونکہ میرے نبی نے چمیا ہے اے ہے میرے پیغمبر دی حدیث دی عمل کرنا اے ہے میرے پیغمبر دی دین دی عمل کرنا آؤ میرے پیغمبر دی حدیث نال پیار کرن والے بن جاؤ میرے پیغمبر دی دین نال محبت کرن والے بن جاؤ آخری پیغام سنو تے میرا سلام ناداروں کو علم کے موتی آقا نے انمول دیے ناداروں کو علم کے موتی آقا نے انمول دیے باپ جہالت بند کیا اور ذہنوں کے در کھول دیے ناداروں کو علم کے موتی انگاروں کو پھول بنایا ذروں کو خورشید کیا
جن ہونٹوں میں زہر بھرا تھا ان کو میٹھے بول دیے، جن ہونٹوں میں زہر بھرا تھا ان کو میٹھے بول دیے، ناداروں کو علم کے موتی۔ خالق کائنات کا قرآن سے میرا سلام، فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى۔ میں نوکر پاک معاویہ دا، میں نوکر پاک معاویہ دا، میری جند تے جان معاویہ ہے۔ میں نوکر پاک معاویہ دا، میری جند تے جان معاویہ ہے۔ میرے دل دی دھڑکن معاویہ ہے، میرا دین ایمان معاویہ ہے۔ میں نوکر پاک معاویہ دا، میری جند تے جان معاویہ ہے۔ ہم شیر جدی زوجائے نبی، ہم شیر جدی زوجائے نبی، ہندی امت نبی تمام ہے۔ میرے پاک نبی دا صحابی ہے، میرے پاک نبی دا صحابی ہے۔ ناڑے کاری قرآن معاویہ ہے۔ میں نوکر پاک معاویہ دا، میری جند تے جان معاویہ ہے۔